جدوں یزید نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی بیعت لین واسطے اپنے اللہ اکبر گورنر نو روانہ کیتے، اپنے نمائندے نو روانہ کیتے مدینہ پاک اندر حضرت حسین رضی اللہ تعالی عنہ رہندے نے۔ حضرت حسین فرماندے نے میں یزید دی بیعت کراں گا، توجہ میرے وال، میں یزید دی بیعت کراں گا لیکن میں دن دیہاڑے کراں گا، رات دے اندھیرے دے اندر میں بیعت نہیں کرنی، لوکاں دے سامنے بیعت کراں گا۔ میرے ورگا بندہ چھپ کے بیعت کرے اے گل مناسب نہیں، میں نبی دا نواسا وا، میں لوکاں دے سامنے بیعت کراں گا۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا نواسا حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ راتوں رات کسے مصلحت دے تحت راتوں رات حضرت حسین مدینے تو ٹرے نے تے مکہ پاک آگے نے یاد رکھنے حضرت حسین دا اللہ اکبر اللہ اے زین نہیں کہ میں مدینے تو مکے چلا جاواں تے یزید دی بیعت نہ کراں۔ اگر آپ نے یزید دی بیعت نہ کرنی ہوندی یا انکار کرنا ہوندا اللہ اکبر اللہ یزید دے نمائندیاں دے سامنے انکار کر دیندے۔ اے بھی گل یاد رکھنی ہے او نبی دا حسین جھوٹ نہیں بولدا، نبی دا حسین دھوکا نہیں دیندا، نبی دا حسین فراڈ نہیں کردا، نبی دا حسین نعوذ باللہ معاذ اللہ بزدل نہیں جڑا رات دے اندھیرے دے اندر نٹھ جاوے۔ حضرت حسین کسے مصلحت سے تحت مدینے نو چھڈ کے مکہ پاک آگے۔ حضرت عبداللہ بن عمر موجود نے، حضرت عبداللہ بن عمر کہندے نے اپنے گھر والیاں نو بلا کے اپنے خاندان والیاں نو بلا کے صحیح البخاری دی اندر روایت موجود ہے آندے نے میرے گھر والے ہو میرے خاندان والے ہو جنہیں یزید دی بیعت نو توڑیا میرا اندے نال قطع تعلقی دا اعلان ہے، میرا کوئی تعلق نہیں۔ ایک گل یاد رکھنی ہے اسی یزید نال نہ پیار کرنے آ نہ لان تان کرنے آ، یزید دا معاملہ اللہ دی سپرد کرنے آ، لیکن ایک گل ضرور کہنے آ مالکا جڑا حسین دے قتل اندر ملوث ہے اللہ انہاں دے پیٹاں نو اگ نال بھر دے، اللہ انہاں دیاں قبراں نو اگ نال بھر دے، اللہ انہاں نو جہنم دے نچلے گڑے اندر پھینک دے۔ اللہ جڑا حسین دے قتل اندر ملوث ہے حسین نو قتل کرن والا، حسین دے قتل تے راضی ہون والا، حسین نو باغی کہن والا، حسین نو معاذ اللہ اللہ اکبر عہدے دا بھکھا کہن والا دنیا دا بے ایمان تے غلیظ انسان ہے۔ میرے نبی کریم دا پیارا نواسا حضرت حسین رضی اللہ، جنہاں نو پیارے سویا نہ کرو پڑھو رضی اللہ تعالیٰ عنہ۔ اوے مسلمانوں حضرت حسین مکہ پاک آگے نے، اللہ کوفے والیاں نو پتہ چل گیا حضرت حسین مکے آئے نے، انہاں کوفیاں بے ایمانیاں نے ایک گل سمجھی کہ حضرت حسین بیعت نہیں کرنا چاہندے، اس واسطے مکے آگے نے۔ ایک خط دو خط بعد روایتاں دے اندر 10,000 خط، بعد روایتاں دے اندر 70,000 دے قریب خط، کئی بوریاں پریاں ہوئیاں نے حضرت حسین نو خطاں دیاں حسین مکہ چھڑ کے کوفے آ جاؤ، اتھے تواڈے نال چان والے زیادہ نے، پیار کرن والے زیادہ نے، محبت کرن والے زیادہ نے۔ اوے لاہوریو کئیاں مسلماناں دے دلاں دے اندر خیال ہے کہ حسین کوفے چلا گیا اپنی بیعت کروان واسطے، نا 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 یہ گل یاد رکھنی ہے۔ حضرت حسین نو حضرت عبداللہ بن عباس روک دینے، حضرت عبداللہ بن عمر روک دینے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا اللہ عبداللہ بن عمر تے عبداللہ بن عباس ایک مفسر قرآن ہے، عبداللہ بن عمر صحابی رسول ہے۔ اوے لوگو حضرت عبداللہ بن عباس کہندے نے حسین مکے نہ مکہ چھڈ کے نہ جانا، کوفے نہ جانا۔ حضرت حسین فرماندے نے اتنے خط میری طرف آ گئے نے، میں مجبور ہو گیا ہاں، اگر میں مکے دے اندر رہا مینوں مکے دے اندر ہی قتل کرن دا ارادہ کرن گے، میں مکے دی سرزمین تے خون ریزی نہیں چاہتا، اس واسطے میں کوفے جا رہا ہاں، کوفے جا کے انہاں لوکاں نو سمجھاواں گا، انہاں نو محبت اور پیار نال سمجھا
سمجھان دی کوشش کرانگا حکومت دی اندر حکومت نہیں بنانی حضرت حسین روانہ ہوئے نے اللہ کوفے والے آدیاں جھوٹیاں عقیدتاں ویکھ کے جھوٹیاں محبتاں ویکھ کے جھوٹے پیار دے دعوے ویکھ کے حضرت حسین نبی محترم محمد صلی اللہ علیہ وسلم دی کیتی ہوئی پشین کو انہوں پورا کرنا واسطے حضرت حسین روانہ ہو رہے نے حضرت عبداللہ بن عباس آپ دے چچا دے بھائی حضرت عبداللہ بن عباس فرماندے نے اوے حسین اگر مینوں پتا ہوئے میں تیری سواری دے اگے لمے پہ جاواں میرے لمے پینا تو اپنا ارادہ ترک کر دے گا حسین میں تیری گھوڑی دے حسین میں تیری اونٹنی دے اگے لمے پہ جاواں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ہن میں ارادہ کر لے لوکی ترلے مار دے نے لوکی منتاں کر دے نے حسین اوے کوفے نہ جانا تواڈے باپ علی نو دھوکے نال شہید کرن والے تواڈے بھائی حسن نو دھوکے نال زہر دین والے کوفی اے لایوفی بے ایمان نے حضرت حسین فرماندے نے اوے مکے والےو ہن نبی دے نواسے نے ارادہ کر لے میں اپنا ارادہ ترک نہیں کرنا اللہ دے نبی پاک نال پیار کرنے والو حضرت حسین اپنے جان تو پہلے حضرت مسلم بن عقیل میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے خاندان دا فرد حضرت مسلم نو روانہ کر دے نے حضرت حسین فرماندے نے مسلم جائیے جا کے پتہ کریے کوفے والیاں دے حالات کی نے حضرت مسلم بن عقیل کوفہ آئے نے اللہ اکبر اللہ کوفے والیاں نے بڑا استقبال کیتا بڑا کیتا اور پیار دا اظہار کیتا مغرب دی نماز دا ٹائم قریب ہے 70,000 دے قریب کوفی بعض روایتاں دے اندر اس تو بھی زیادہ بعض روایتاں دے اندر تھوڑے کوفی یعنی 50,000 تو زیادہ کوفی اللہ اکبر اللہ حضرت مسلم بن عقیل دے مگر آئے نے مغرب دی نماز ادا کیتی ہے ابن زیاب دے فوجی کنے فوجی 12-14 فوجی زیادہ تر لوگ بھی فوجی کئیاں روایتاں دے اندر اس تو بھی تھوڑے فوجی جدوں کوفے والیاں نے ابن زیاب دے فوجیاں نو ویکھے چند فوجی چند تلواراں اے اس دور دی گل کر رہا واں اس دور دی جس دور اندر ہر جوان اپنے کول اسلحہ رکھدا تلوار رکھدا عرب اندر ہن تے رواج نہیں لیکن اللہ دے نبی جناب محمد رسول اللہ سارے پڑھو صلی اللہ ہو گوڈے چھڑو تے محبت نہ پڑھو صلی اللہ ہو علیہ آپ نے بھی اپنے تو تلوار یا خنجر نو کدی دور نہیں سی کیتا ابو بکر عمر عثمان علی دی سیرت عرب دے اندر بلکہ نبی پاک نے فرمایا اسلحہ مومن دا زیور ہے مومن دا زیور ہے اسلحہ 70,000 دے قریب کوفی نے ادیاں کول بھی تلواراں تے ہون گیاں نا 10-15 بندیاں نو ویکھ کے نٹھے اے تے اگے بہانا لب دے سن ابن زیاد گورنر آوے اللہ اکبر اے بے ایمان شراب دے نشے دے اندر آئے اجے کسی نے کچھ کیا نہیں چند کوفی رہ انج کہو سینکڑیاں دے حساب نہ مغرب دی نماز سلام پھیریا بعد مختصر حضرت مسلم بن عقیل نے ویکھیا آپ دے مگر اللہ اکبر اللہ 15-20 کوفی رہ گئے اے جھوٹے عاشق اللہ اکبر اللہ جھوٹی عاشقی دا دعویٰ کرنے والے حضرت مسلم بن عقیل کدی سجے ویندے نے کدی کھبے ویندے نے اللہ ابن زیاد دے فوجیاں نے جدوں انہاں تھوڑے جے کوفیاں نو للکاریا اے رہندے بھی چلے گئے حضرت مسلم بن عقیل دے جو 2 چھوٹے بچے آپ دے نال نے حضرت مسلم بن عقیل اپنے بچیاں نو لے کے کوفے دیاں گلیاں دے اندر دوڑ دے نے کدی کسے دا دروازہ کدی کسے دا دروازہ کدی کسے دا دروازہ اوے کوفے والے میں نبی
دا خون ہاں، میں نبی دا رشتہ دار ہاں، میں اس حسین دا بھائی ہاں جس حسین نو تسی ہزاراں خط لے کے بلائے، دروازہ کھولو میری جان بچانی ہے کہ نہیں بچانی، علیحدہ گل ہے میرے بچیاں نو پناہ دے دیو۔ ایک بڈھی جی مائی نے دروازہ کھولیا، حضرت مسلم بن عقیل دے بچیاں نو پناہ مل گئی ہے۔ حضرت مسلم بن عقیل دوڑ دے جا رہے نے، رات اندھیرا چھا گیا۔ او مسلمانوں دوڑ دیاں آپ دا پیر پھسلے، آپ دا منہ مبارک ایک پتھر تے لگے، آپ دا منہ مبارک پھٹ جاندے، منہ چوں خون دے فوارے نکل دے نے۔ مسلم بن عقیل خون نہ لٹ پت، کدی کسے دا دروازہ کھڑکان دے، کدی کسے دا دروازہ کھڑکان دے، نبی پاک دے خون دا واسطہ دے دے، نبی پاک دے رشتہ داریاں دا تعلق بیان کر دے، لیکن کسے بے ایمان نے دروازہ نہیں کھولیا۔ مسلم بن عقیل پکڑے گئے نے، اس ابن زیاد بے ایمان نے حضرت مسلم بن عقیل نو زنجیراں دے اندر جکڑ دیتا ہے۔ حضرت مسلم بن عقیل رو رہے نے، ابن زیاد آندے مسلم رونا کیوں میں؟ موت دے ڈر تو؟ فرمایا میں روندا موت دے ڈر تو نہیں، رونا اس گلوں پہ آواں میں حسین نو خط لکھ دیتا ہے، حسین کوفے آ جاؤ، اے کوفے والے بڑا پیار کرنا والے آ جاؤ، میرا حسین روانہ ہو گیا ہوئے گا۔ وہ ابن زیاد دے اندر کھلوڑ والے ہو، ابن زیاد دے دربار دے اندر کھلوڑ والے ہو، میرا پیغام حضرت حسین تک پہنچا دینا، حسین کوفے نہ آنا۔ ابن زیاد نے حضرت مسلم بن عقیل دی گردن اتار دیتا ہے، آپ دے جسم پاک دے دو ٹکڑے کر کے اپنے دربار دے باہر لٹکا دیتا ہے، تاکہ لوگاں نو پتہ چل جائے جڑا بھی ابن زیاد دے خلاف بولے گا ہوندا یہ حال کیتا جائے گا۔ او مسلمانوں اللہ اکبر، اللہ دربار دے اندروں خبر ٹری ہے، حضرت حسین تا خبر پہنچن والی ہے۔ ادھروں حضرت مسلم بن عقیل دے دو چھوٹے چھوٹے بچے جس بڈھی مائی دے گھر نے اندا نوجوان بیٹا اپنے گھر دے اندر آیا، بچیاں دے رون دی آواز سنیے، رون دی آواز سنیے، اپنی ماں نو آندے نی اماں اے رون دی آواز کدھروں آ رہی ہے؟ ماں نے گل ٹال مٹول کی تھی، لیکن اے بے ایمان اندر گیا، چار پائی دے نیچے ویکھیا او مسلم بن عقیل دے دو بچے جنہوں ابن زیاد دے فوجی لب رہے نے۔ آندہ اماں اے تے مسلم دے او بیٹے نہیں جنہوں ابن زیاد لب رہے؟ فرمایا ہاں پترا، اے نبی دا خون ہے، نبی دا خاندان ہے، انہاں بچیاں دا کی قصور ہے؟ باہر جا کے دسی نا۔ آندہ نہیں اماں میں تے وضو کر کے نفل پڑھن چلا ہاں کہ ساڈے گھر دے اندر نبی پاک دے گھرانے دے پرونے آئے نے۔ اللہ بے ایمان باہر وضو کر کے ٹرے، سیدھا ابن زیاد دے دربار دے اندر آیا، آ کے آندا ابن زیاد جنہاں بچیاں نو تو لبنا پیا انہاں دی خبر میرے کول موجود ہے، پر اتنے درہم انعام دے اندر لواں گا۔ ابن زیاد نے بچیاں دی خبرگیری لے لئی، فوراً اس نوجوان دا سر بھی قلم کر دیتا، بچیاں نو پکڑ کے ذبح کر دیتا جاندے۔ اوے لوگو حضرت حسین تا خبراں پہنچیاں، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ تا خبراں پہنچیاں نے، حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گئے۔ حضرت حسین فرماندے نے اوے نبی دے خاندان والے ہو اسی واپس جاواں گے۔ اسی کتھے جاواں گے؟ شیعہ روایات اندر بھی یہ بات موجود ہے، سنیاں دیاں کتاباں پڑھیاں پئیاں نے۔ حضرت حسین فرماندے نے میں مکے واپس جاواں گا۔ کتھے جاواں گا؟ اللہ تانوں بھی لے جائے، بولو کتھے جاواں گا؟ مکے واپس جاواں گا۔ اگر حسین حق تے جھوٹ دی لڑائی لڑن واسطے آئے ہوندے، ایک شہادت ویکھ کے اے نہ کہندے میں واپس جاواں۔ حسین نو اصلیت دا پتہ چل گیا سی، انہاں بے ایماناں نے تے میرا بھیجیا ہویا قاصد شہید کر دیتے، ہن میں انہاں کو لین واسطے کی جانا ہے؟ یاد رکھنا ہے
اگر حق اور باطل دی لڑائی واسطے جاندے نا اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. او اسلام مریا کدوں سی؟ اے اسلام تے کفر دی جنگ نہیں. اگر اسلام تے کفر دی جنگ ہوندی حضرت حسین جڑیاں 3 شرطاں رکھیاں نے انہاں شرطاں دا کوئی مائدہ لال انکار نہیں کرتا. پہلی شرط مینوں یزید کو جان دیو. او یزید ایڈا جو فاسق فاجر شرابی زانی سی تے حضرت حسین کیوں ارادہ کیتا یزید کو جان دا؟ اگر حق تے باطل دی لڑائی سی حضرت حسین نے کیوں آکھیا مینوں واپس جان دیو یا کافراں دے بارڈر تے جان دیو میں لڑ کے شہید ہو جاواں. میں مسلماناں نال لڑنا نہیں چاہندا. اللہ اکبر اللہ. حق اور باطل دی لڑائی اسلام تے کفر دی لڑائی ساڈا میڈیا بھی نہ 10 دناں دے اندر اللہ اکبر کدی نہ جنگ بدر دا ذکر نہیں کیتا جیڑی اسلام تے کفر دی لڑائی. جنگ احد دا ذکر نہیں کیتا جیڑی اسلام تے کفر دی لڑائی ہیں جی. خیبر دا ذکر نہیں کیتا جنہوں حضرت علی نے فتح کیتے. اے 10 دن کیوں پراپوگنڈا اتنا زیادہ ہوندہ ہے سارے بیٹھے نے اٹھے اوئی ہیں جی اوئی بیٹھے نے اوئی سارا کچھ کری جانے اور جتنی تذلیل انہاں 10 دناں چاہلے بیعت دی کیتی جاندی ہے نبی پاک دے خاندان دیاں بیبیاں دے ناؤز باللہ رو بٹے واساں تے لٹکائے نے ہیں جی تے نام لیا جا رہے ہیں زینب سکینہ. سکینہ لفظ ہے ہی نہیں سکینہ حضرت حسین دی بیٹی سکینہ. اللہ اکبر اللہ. اتنی بےہودگی نال نام اپنی ماں دا نام انج نہیں لیندے بہن دا نام انج نہیں لیندے جنی بے ادبی نال علی دیاں دھیاں دا علی دیاں بیٹیاں دا علی دیاں نواسیاں دا نام لیا جاندا. اللہ اور ساڑھے بھی کئی مولوی ماشاءاللہ واقعہ کربلا بیان کر دے رہے انج لگ دے جو بھی اتھے کیمرہ لے کے بیٹھے سا. 10 دن کی کر دے رہے حضرت حسین اتھے. اللہ اکبر. صحیح روایات دے مطابق 3 دن تو زیادہ نہیں 3 دن تو زیادہ نہیں آپ کربلا اندر ٹھہرے وہ بھی مذاکرات کر دے رہے. اور یاد رکھنا اگر ایک کفر تے اسلام دی جنگ ہوندی تے حسین مذاکرات بھی کدی نہ کردا. حضرت مسلم بن عقیل دے بھائی کہندے نے حسین اسی واپس نہیں جانا اسی اپنے بھائی مسلم دا بدلہ لے کے جانے. حضرت حسین فرماندے نے ہن میں بھی تواڈے نال بدلہ لین واسطے جاواں گا. سفر شروع ہو گئے. حضرت حسین کربلا دے میدان اندر پہنچے نے. اے حادثہ نہیں اے حادثہ اور جنہوں اللہ نے زبان دیتی ہے بولو اے حادثہ 50 سال پہلے نبی پاک نے دسیا نہیں بھی اے مٹی اس جگہ دی مٹی ہے. ایک روایت حضرت علی کو بھی آندی اے اس جگہ دی مٹی ہے جس جگہ تے میرے نواسے نو شہید کیتا جائے گا. 50 سال پہلے آمینہ دا لال دس رہے تے میرے نبی دی زبان چو کدی غلط بات نکلی جنہ ایمان صرف وہ بولے میرے نبی دی زبان چو کدی غلط بات نکلی کیونکہ اللہ فرمانے نے وَالنَّجْمِ إِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وحی یوحا. حضرت حسین کربلا پہ میدان اندر آپ نے 3 شرطاں رکھیاں نے. مینوں یزید کو جان دیو میں جا کے گل بات کرنا وا مینوں واپس مکے جان دیو. اللہ اکبر اللہ یہاں کافراں دے بارڈر تے جان دیو. انہاں کوفیاں بے ایماناں نوں پتہ ہے اگر حسین مکے چلے گئے ساڈی اصلیت کھل جانی ہے. اگر یزید کولوں چلے گئے اے جڑیاں 2 بوریاں خطاں دیاں بھریاں نے ناواں دے نال فلاں بن فلاں نے خط بھیجے فلاں بن فلاں نے خط بھیجے اے سارے نام یزید کو چلے جانے نے. انہاں دیاں گردناں لے جانیاں نے. انہاں بے ایماناں کوفیاں آکھیا نہیں حسین جو بھی ہوئے گا ایتھے ہی ہوئے گا.
جو بھی ہوئے گا اتھے ہی ہوئے گا. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے پھر میں چکن واسطے تیار نہیں. اے ابن زیاد دے خلید فوجیو بے ایمانو شرابیو بدکارو میں تواڈے سامنے چکن واسطے تیار نہیں. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جنگ دا آغاز ہو گئے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے خاندان دے 72 نوجوان کتے ابو بکر بن علی قربان ہو رہے نے, کتے عمر بن علی قربان ہو رہے نے, کتے عثمان بن علی قربان ہو رہے نے. اوے سنیو جنہ جوانا دا نام میں لے رہا ہاں قیامت تک کوئی مائی دا لال انہاں نوجواناں دے ناواں دا انکار نہیں کر سکدا. علی اکبر دا ذکر کیتا جاندا ہے, علی اصغر دا ذکر کیتا جاندا ہے. اوے پوچھو تے صحیح علی اکبر کون ہے, علی اصغر کون ہے؟ علی دے ایک بیٹے دا نام ابو بکر ہے, ایک بیٹے دا نام عمر ہے, ایک بیٹے دا نام عثمان ہے. حسین دے ایک بیٹے دا نام ابو بکر ہے, ایک بیٹے دا نام عمر ہے. حسن دے ایک بیٹے دا نام ابو بکر ہے, حسن دے ایک بیٹے دا نام عمر ہے, حسن دے ایک بیٹے دا نام اللہ اکبر اللہ عثمان ہے. اللہ دے نبی علیہ السلام دا پیارا علی اپنے پتراں دے نام ہی نبی دے خلیفیاں دے ناماں تو اپنے پتراں دے نام ہی نبی دے خلیفیاں دے ناماں تو کسے پوچھن والے پوچھیا اوے علی ہور نا تینوں چنگا نہیں لگدا؟ فرمایا میرے بڑے پتراں دا نام نبی پاک نے رکھے ہے بلکہ اللہ نے رکھے ہے. کنے رکھے ہے؟ حسن تے حسین دا نام رکھن والا کون ہے؟ اللہ نے رکھے ہے حسن تے حسین. اپنے تیسرے بیٹے دا نام محمد بن حنفیہ نبی پاک دے نام تو رکھے ہے محمد. کی رکھے ہے؟ بولو یار کی نام رکھے ہے؟ اللہ دے نبی فرماندے نے میرے نام تو نام رکھو, میرے نام تو کدا سونا نام ہے محمد صلی اللہ. فرمایا نبی پاک دے نام تو بعد مینوں ابو بکر نالوں چنگا نا کوئی نہیں لگدا, عمر نالوں چنگا نا کوئی نہیں لگدا, عثمان نالوں چنگا نا کوئی نہیں لگدا. اس واسطے اپنے پتراں دے نام بھی ابو بکر عمر عثمان, حسن دے پتراں دا نام بھی ابو بکر عمر عثمان, حسین دے پتراں دا نام بھی ابو بکر تے عمر تے زین العابدین. او مسلمانوں کدی اللہ اکبر سنیا جے کہ کربلا دے اندر لڑدیاں پہلا شہید علی دا بیٹا ابو بکر ہے, پھر علی دا بیٹا عمر ہے, پھر علی دا بیٹا عثمان ہے, پھر حسن دا بیٹا ابو بکر ہے, پھر حسن دا بیٹا عمر ہے, پھر حسن دا بیٹا عثمان ہے, پھر حسین دا بیٹا ابو بکر ہے, پھر عمر ہے. نام نہیں لین گے, نام نہیں لیں. کیوں؟ نام لے تے پورے دا پورا مذہب زمین بوس ہو جائے گا جڑا ابو بکر و عمر عثمان دی دشمنی تے کھلوتا ہے. نام نہیں لین گے. کیوں؟ جے علی دے پترا دے نام لے تے لوکاں نوں تے پتہ چل جانا بھی علی ابو بکر و عمر عثمان نال پیار کردا سی. کی کردا سی؟ جنہاں دا عقیدہ صرف وہ بولو باقی چپ رہو. کی کردا سی؟ محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم. اللہ فرماندے نے کافراں تے سخت نے تے آپس اندر نرم نہیں, پیار کرنے والے. حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے گھر والیاں دے وچوں ایک زین العابدین بچے نے, زین العابدین بچے نے. اللہ اکبر اللہ. اے زین العابدین جنہاں نوں بیمار کربلا دے نام تو یاد کیتا جاندا ہے حضرت حسین دے بیٹے نے, حضرت علی دے بیٹے حسین, حسین دے بیٹے زین العابدین, زین العابدین دے بیٹے امام باقر, باقر دے بیٹے حضرت جعفر, حضرت جعفر دے بیٹے کی امام موسیٰ کاظم, موسیٰ کاظم دے بیٹے حسن عسکری. اللہ اکبر اللہ. علی رضا, حضرت تقی, حضرت نقی. اللہ اکبر اللہ. حضرت زین العابدین تو اللہ کریم نے نبی پاک دی نسل پاک نو جاری کیتے. اوے لوگو جے میں ساڈا اعلان ہے کہ نبی دے صحابہ دا دشمن لعنتی ہے, ایویں نبی دے گھر والیاں دا دشمن بھی
نبی دے گھر والیاں دا دشمن بھی لعنتی، نبی دا دشمن ہے جڑا نبی دے گھر والیاں دا دشمن۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی کریم دے خاندان دے 72 نوجوان شہید ہو گئے۔ حضرت زینب حضرت حسین دی بہن، اللہ اکبر اللہ، حضرت حسین دی بہن حضرت زینب تے زین العابدین باقی بیبیاں دا قافلہ ٹر پے کربلا تو کوفہ پہنچے نے، کربلا تو کوفہ پہنچے نے۔ جدوں کوفے دے اندر حضرت زین العابدین پہنچے نے، آپ نو سنگلاں نال بنیا ہویا ہے۔ حضرت زین العابدین بیمار نے، کوفے والے رو رہے نے، اپنے سر تے خاک ڈال رہے ہیں، رو رہے ہیں، وین کر رہے ہیں۔ اللہ دے نبی فرما دے نے صحیح مسلم، نوحہ کرن والے تے بھی اللہ دی لعنت تے چسکے نال سنن والے تے بھی نہیں بولے۔ نبی پاک کہہ رہے نے اودے تے اللہ دی، سارے بولو حدیث پاک دے الفاظ نے اودے تے اللہ دی، کرن والے تے بھی سنن والے تے پاویں چسکے نال سنے، کوہ بھی سنی بھی سنے، چسکے نال۔ نبی پاک نے فرمایا نوحہ کرنے والی اور سننے والی، کرنے والے تے سنن والے تے لعنت۔ اللہ اکبر اللہ۔ اسی کسی نو کافر نہیں کہندے، لیکن اسی اپنا مذہب تے کھول کے بیان کر سکنے ہیں نا، کیوں جی؟ او گانا کٹ دے نے فرقہ بریت نہیں، اسی انہاں دیاں گانا دا رد کرنے ہیں تو فرقہ بریت ہے، اے فرقہ بریت ہے۔ جڑا ابو بکر نو کافر کہے انہوں اسی کی کہیے حضرت جی سید بادشاہ محمد، جڑا ابو بکر نو کافر کہندے دنیا دا غلیظ ترین کافر ہے۔ بولو دنیا دا غلیظ ترین، جنہوں اللہ نے زبان دیتی ہے گج کے بولو دنیا دا غلیظ ترین، یہ تے ابو بکر ہے نا، پہلا مسلمان۔ میرے نبی فرمان دے جڑا کسی عام مسلمان نو کافر کہے اگلا کافر نہیں تے خود کافر ہو جائے گا، کسی نو جہنمی کہے اگلا جہنمی نہیں خود جہنمی ہو جائے گا، کسی تے لعنت بھیجے اگر لعنت دا مستحق اگلا نہیں تے لعنت واپس آ جائے گا۔ اسی طرح جڑا کسی نو گال کر دے ماں بہن دی، ہیں جی اون دی ماں بہن نو نہیں جاندی، وہ واپس آ جاندی۔ ابو بکر تے جڑا لعنت بھیج دے اللہ دی قسم ہوندا چیڑا بگڑ جاندے، دنیا دے وی تے قبر اندر وی تے میدان محشر چ وی کوئی انشاءاللہ۔ اللہ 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 میں قربان جاواں، گل دور چلی گئی۔ حضرت زین العابدین رو رہے نے، ہتھاں چ ہاتھ کریاں، پیراں چ بیڑیاں، اونٹنی تے بیٹھے ہوئے نے، حضرت حسین دا سر نہیں دیتے۔ اللہ اکبر اللہ۔ اوے لوگو زین العابدین دے دل تے کی گزردی ہوئے گی جدوں پیو دا سر نال نال ہوئے گا، زینب دے دل تے کی گزردی ہوئے گی۔ حضرت زین العابدین فرماندے نے نی زینب پپھی اللہ کون روندے نے؟ فرمایا کوفے والے روندے نے۔ حضرت زین العابدین دے سر مبارک نو سہارا دیتا گیا، سر چک کے آندے نے اوے کوفے والے اگر تسی میرے باپ نو شہید نہیں کیتا پھر کنے کیتا ہے؟ حضرت زینب دا خطبہ دو مذہبہ دیاں کتاباں آؤ فرماندیاں نے اے کربلا کے میرے ویر نو مروان والے ہو قیامت تک روندے ہی رہو۔ بی بی زینب دی قیامت تک روندے رہو، ہسنا تواڈے واسطے جائز بھی ہے۔ 1000 میل کوفے تو شام، حضرت حسین پاک دا سر نیزے تے رکھ کے لے جایا جا رہے، یزید دے دربار اندر پہنچے نے، یزید دی بیوی بغیر روپٹے تو دربار دے اندر آ گئی، آ کے وین کر دیے، رون دیے، اپنے سر تے تھپڑ مار دیے۔ یزید رو کے آندے نہیں بیگم میں آرڈر نہیں سی دیتا، میں حکم نہیں سی دیتا، اللہ اکبر اللہ، حضرت حسین نو شہید کرنتا جلدی نال پکڑ کے اندر لے گئے۔ حضرت زینب دی ستیلی بیٹی ہے، حضرت حسین دی ستیلی نواسی ہے، ایک یزید دی جڑی وقت دی بیوی ہے۔ اللہ اکبر اللہ۔ اوے لوگو
جاؤ پوری اسلامی تاریخ کوئی مائدہ لال ایک جملہ نبی پاک دی پاک اولاد یعنی نبی پاک دے گھر والیاں عورتاں دے بارے یزید نے ایک سخت جملہ بھی بولیا ہو، ایک سخت جملہ با عزت با ادب اچھے طریقے نال روانہ کیتا. اور بعض روایات اندر آندا ہے حضرت زین العابدین نے یزید دی بیعت بھی کی، صحابہ یزید دی بیعت. اسی ایسے گلوں کہنے اسی نہ پیار کرنے نہ محبت. یزید دا معاملہ اللہ دے کولے اور اسی یہ ضرور کہنے اللہ جڑا جڑا حسین دے قتل چ ملوث ہے ان دی قبر نو اگ نال پاک اچھی کہہ دیو آمین، محبت نال کہہ دیو آمین. اللہ سانو حضرت حسین دی محبت اندر، نبی دے ابو بکر و عمر دی محبت اندر شہادت دی موت نصیب فرما. ویکھیا جن سو رات قاری قرآن حضرت مولانا قاری عبد المتین اصغر صاحب جنہ دی وساطت نال میں تہاڈی مسجد دی اندر جمعہ پڑھا رہا ہاں. اللہ دا قرآن پڑھدیاں زبان پاک دے آخری جملے اللہ اکبر اللہ، آخری جملے زبان پاک دے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. اللہ دی قسم صرف اللہ اکبر اللہ پاکستان دے مسلمان نہیں، پوری امت مسلمان قاری صاحب دے جان دے رشک کر رہی ہے، قاری صاحب دے جان دے فخر کر رہی ہے. اوے لوکی گانا کر دے مر دے نے، لوکی بد زبانی کر دے مر دے نے، لوکی صحابہ تے تبرہ کر دے شکلاں بگڑ جاندیاں نے مر دے نے، لوکی ایکسیڈنٹاں چ مر دے نے. لیکن اللہ نے قاری صاحب نو کی اعزاز دیتا ہے. آخری جملہ جڑا عوام نے اللہ اکبر بلند آواز نال سنیا، رب العالمین تمام جہاناں نو پالن والا فرما رہے. اللہ اکبر کی فرما رہے لہم مغفرۃ واجر عظیم. او ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں، اپنی منزل کو آخر روانہ ہوا. بات کل کی ہے محسوس ہوتا ہے یوں جیسے گزرے ہوئے ایک زمانہ ہوا. آہ کل تک جو تھا رونق زندگی آج شہر خاموشاں کی زینت بنا. میں قربان جاواں قاری صاحب دے دل دی صفائی تو مرکزی جمعیت داستے جے قاری صاحب عالمی دے رہنما نے اوتھے جا کے بھی کہہ رہے نے اسی وسعت رکھنے ہاں، محبت رکھنے ہاں اور اللہ کو امید رکھنے ہاں. اللہ توحید دی برکت نال سارے نو معاف کر دے، کہہ دیو آمین. اللہ توحید دی برکت نال سارے نو معاف کر دے. اتنے خوبصورت جملے بولے نے، اللہ دا قرآن پڑھے تے روح پرواز کر گئی. آہ کل تک جو تھا رونق زندگی آج شہر خاموشاں کی زینت بنا. محبتوں کا الفتوں کا سلسلہ، محبتوں کا الفتوں کا دیا بجھ گیا. کاروان ذہانت دیانت لٹا اور زندگی سے خفا ہو کے وہ چل دیا. جیتے جی جو کسی سے خفا نہ ہوا وہ رونق کی صورت میں گزرا جہاں. انہی رستوں سے اس کا جنازہ چلا. دیواروں در رو دیے، دہروں پر رو دیے. وہ چڑھ کے کندھوں پہ جب وہ روانہ ہوا اور
بلایا پروردگار نے اور وہ چل دیا، بلایا پروردگار نے اور وہ چل دیا، موت کا تو بس ایک بہانہ ہوا، کل نفس ذائقۃ الموت۔ اللہ سونیا تینو تیری عزت دا واسطہ، تینو تیرے چہرے دے نور دا واسطہ، اللہ تینو تیرے جلال دا واسطہ، تینو تیرے وحدہ لا شریک ہون دا واسطہ، اللہ قاری صاحب دی قبر نو جنت دا ٹکڑا بنا، اللہ جنت چ قاری صاحب نو ابو بکر و عمر عثمان علی دا ساتھ نصیب فرما، اللہ نبی پاک دی خادمی نصیب فرما، اللہ تینو تیری ساریاں صفتاں دا واسطہ کمیاں کوتاہیاں دور کر کے بغیر حساب تو جنت دا داخلہ عطا فرما، اللہ سانو بھی انج دی موت نصیب فرما، قرآن پڑھ دیاں نبی دے صحابہ دا دفاع کر دیاں، شہادت دی موت دے، وآخر دعوانا الحمدللہ۔